ماشاءاللہ لا حول ولا قوة الا باللہ العلی العظیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین، والصلاۃ والسلام علی سید الانبیاء والمرسلین، الذی قیل فی شانہ وما ارسلناک الا رحمۃ للعالمین، والصلاۃ والسلام علی زینۃ المسجد والمحراب والمنبر، فاتح العود والبدر والحنین بالحسن والحسین امیر المومنین، والصلاۃ والسلام علی سیدۃ الجلیلۃ المخدومہ، محرومت انک میراث ابیہا، التی قالت صبت علی مصائب لو انہا صبت الایام سرنا لیالیا، اج وچ کوفہ دے مک گئیے تے زینب دی پیکیا سے لگی ضرب علی کو، مسجد وچ وہ تھئی کل کائنات اداس، آدھا پیا زخمی بابے کو چاہیاں دن تے سرور دے پاک نواسے ودا نال دیوار دے ٹکرا مارے جے کو آدن لوگ عباسے۔ اجرکم اللہ۔ ماہ رمضان دا چند چھڑے کیویں علی مولا دے چہرے تے مسکراہٹ نہیں ڈٹھی، لوگ پوچھنا مولا پریشان ہو، فرماوے نا اس مہینے دے وچ اس سفید داڑھی خون دے نال رنگین ہو ونجنے۔ میرے امام علیہ السلام دا معمول ہے جو فلاں دن دی افطاری فلاں بیٹے دے گھر، فلاں دن دی افطاری فلاں بیٹی دے گھر، جیویں 19 ماہ رمضان دا روزہ ہے، اے روزہ میرے امام نے اپنی اس دھی دے گھر افطار کیتے جڑی کربلا دے وچ ہاتھ ملیندی ٹر گئی ہے تے آدھی ہے اللہ اج میری اولاد بھی ہوے آ جڑی میں حسین تے قربان کر چھوڑا ہا۔ جناب ام کلثوم دے گھر میرے آقا نے روزہ افطار کیتے، میری آقا زادی نے 3 کھانے رکھن، نمک جو دی روٹی دودھ دا جام، جے ویلے امیر کائنات دی نگاہ پئیے ہنجو لڑ پئیاں میرے مولا دیاں، رو کے آدن بیٹا کداں ڈٹھا نے جو تواڈے بابے ایک وقت ہی 3 کھانے کھادے ہوون، ایک کھانا چاہ لو، بابے دی معرفت شناس دھی نے دودھ دا جام اٹھا لے، افطاری تو بعد ساری رات امیر کائنات نہیں ستے، کہیں ویلے ویڑے چاوینا، کہیں ویلے مصلی عبادت آوینا، کہیں ویلے سورہ یاسین دی تلاوت کرنا، کہیں ویلے آسمان دے پاسے ڈیک کے آکھن ہا انا للہ و انا الیہ راجعون۔ صبح دا ویلا ہوئے میرے امام نے سحری کیتی ہے، سحری تو بعد مسجد ونجن دا ارادہ کیتا ہے جو میری آلیہ سین قریب آئیں، ڈیک کے دن بابا میں خواب ڈٹھے مینوں تعبیر دساؤ،
دیکھ کے آدھن بیٹا کیا خواب جٹھا نے؟ فرمائن بابا میں جٹھا ہے ساڑھے بیڑے دے وچ اما زہرا دے وین بلند ہیں، میرا مونڈا ہلا کے آدھن زینب جا کے ہاں تیری خوشیاں دے موسم تھوڑے رہ گئے۔ فرمائن بیٹا صبر کرو، اذان فجر تک تو انہوں تعبیر مل ویسی۔ میرے امام نے مسجد والے پاسے ٹرنا شروع کیتے، میرے امام دے گھارے کچھ پرندے ہان، بدخانے آ کے میرے امام دا رستہ روکے، جناب امی کلثوم اگاں ودن پرندے نو ہٹاون دے واسطے۔ امیر کائنات دی ہنجو لڑ پیاں رو کے آدن انہاں نو کچھ نہ آکھو، ہن انہاں دے وین بلند ہیں، لازے دے بعد میری دھیاں دے وین بلند ہو ویسن۔ میرے امام مسجد والے پاسے ٹرن، مسجد داخل ہوئن، ابن ملجم کمینہ صف دے وچ الٹا ستا ہویا ہائی، سینے تھلے علی دیاں دھیاں دی یتیمی دا سامان چھپایا ہویا۔ میرے امام فرمانے جاگ نماز دا ویلا ہو گئی، ہن میرے امام گلدستے اذان تے ہیں، اذان شروع کیتی ہے، اللہ اکبر دی صدا جو بلند کیتی ہے، میرے امام دی آواز آندی اللہ اکبر۔ اتنا درد آئی میرے امام دے لہجے دے وچ، جویں جو سیری دے برتن چائی کھڑیاں ہیں، بابے دی اذان جو سنی نے ہتھوں برتن چھٹ گئے، ایک بے دے گالے چ بائی پا کے آدیاں سنیا بابے دی اذان چ کیڑا درد ہے، بی بی آدیے میں کوئی میں لگ دے جو میرے بابے دی زندگی دی آخری اذان ہے۔ اذان مک گئی، میرے امام مصلی عبادت آئے نا کہ نماز شروع کیتی ہے، جیڑی ضرب لگی ہے میرے امام نو واجب نماز اچ نہیں لگی، نافلہ نماز اچ لگی ہے۔ میرے امام نے پہلی رکعت دے دوسرے سجدے چ سر رکھیا ہے، ابن ملجم ستون دے پیچھے چھپیا ہویا آئی، اس دوڑنا شروع کیتا ہے، پورے زور دے نال وار کیتا ہے، اس میرے امام دا سر دو حصیاں تقسیم ہو گیا ہے۔ ضرب لگن دی دیر آئی، کوفہ دی زمین چ زلزلہ آ گیا ہے، مسجد کوفہ دے دروازے ٹکراون لگ گئے، یا جبرائیل نو سدرۃ المنتہا بھول گئی ہے، وین بلند کر کے یاد ہے قد قتل امیر المومنین، او لوگو مومنہ دا امیر مارا گیا ہے۔ ہر کے آواز سنیے، انج کہہ نہیں سنیا جویں علی دیاں دیاں سنیے، جلدی دے نال دروازے والے پاسے دوڑی ہیں، پردے مجبور کیتا ہے، دروازے تے آ کے رک گئی ہیں، آدیاں نسن بھرا جلدی ونج سانو ڈسا، ساڑے بابے دی کیڑی حالت ہے۔ میرے امام حسن مسجد داخل ہوئے، کیا جٹھا ہے بابے دی داڑھی خون دے نال رنگین ہے، مسجد کوفہ دی مٹی چاہ کے زخم وچ پیندے بیٹھے، قرآن پاک دی تلاوت کریندے بیٹھے، میرے امام دی آواز آندی بابا مینوں ڈسا تیری داڑھی خون دے نال رنگین کہہ کیتی ہے۔ میرے امام آدھے نسن بچڑا نماز دا ویلے ہی نماز پڑھا، میں آدھا شیعہ کوئی پڑھے نہ پڑھے تیری نماز قضا نہ ہوئے، میرے امام آدھے نسن بچڑا پہلے نماز پڑھا۔ میرے امام نے بابے دا حکمن کے نماز شروع کیتی ہے، میرے زخمی امام نے اشارے دے نال پتر دے پیچھے نماز پڑھی ہے، کہ ویلے سجے لڑ ویندین، کہ ویلے کھبے لڑ ویندین، جے ویلے نماز مکیے پترا نے چاہے میرے امام نو گھر والے پاسے ٹرنا شروع کیتے، جے ویلے گھر دے قریب آئے میرے امام دی آواز آندی حسن بچڑا میرے قریب آواز آندے حسن بچڑا میرے صحابیاں نو آکا اپنے اپنے گھراں وچ ٹر جاویں، جے ویلے صحابہ سنے آواز آندے مولا تانوں کیویں چھوڑ کے ونجیے، اتنی شدت دے نال ضرب لگی ہے، او ویلے آواز آندی ہے میرے صحابیو
हुण अली दी गैरत दा मसला है। मैं जानदा जै वेले मैं घर च दाखिल होना है, मेरियां धीयां दरवाजे दे पिछू आइयां खड़ियां हैं। जै वेले मैं घर च दाखिल होना है, मेरी धीयां देवैन बुलंदो वंजने, मेरी ज़ैनब दवाल खुल वैसेन। अली नहीं चाहता, मेरे कोलो बर्दाश्त नहीं होंदा जो मेरी धीयां दी आवाज मेरे सहाबा दे कन्ना ते पै जावे। मैं आदा मौला अज बर्दाश्त नहीं कीता। देखे शाम ते कूफा दा बाजार, आदि खड़ी या करो मैं मोहम्मद दी धीयां, आदि या करो मैं अली दी धीयां। घरे च ले आए बाबे नू 3 दिन मरम ते पट्टी कीती है। जदों की रमजान दी रात आई, मेरे इमाम दी आवाज आंदी, हसन बचड़ा मेरे करीब आ। हसन मौला करीब है, आवाज आंदे हसन बचड़ा मेरी ज़ैनब नू बुला। जनाबे ज़ैनब जो करीब है, मेरे इमाम दी आवाज आंदी है, ज़ैनब बचड़ा मेरी जिंदगी दा आखिरी वक्त है, मैं चाहता जो मैनू कुरान सुना। मेरी आकाज़ादी ने सूरह मरियम दी तिलावत शुरू की है। चंद आयात तिलावत करन तो बाद मेरी आकाज़ादी दे लब रुक गए। आवाज आंदा ज़ैनब बचड़ा मैनू होर कुरान सुना। आवाज आंदा बाबा तोड़े हुजरे विच हाशमी मौजूद है। बाबा मैं कुछ शर्म आंदी है, मैं हाशमिया दे सामने कुरान नहीं पढ़ सकदी। मैं आदा अल्लाह जाने क्या मद मंजरा, जै वेले शराबी दे दरबार चा दी आई आया करो मैं मोहम्मद दी धिया, मैं अली दी धिया।